کھڑے ہاں حسین آدھے میری مجبوری ہے آدھن کیڑی مجبوری پینڈ کے آدھن میری غیرت گوارا نہیں کر دی میری اکھی دے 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 ہاں کوئی دوجی واری میری ماں نہ مارے اگے میں بیدارے ہاں میری اکھی دے سامنے ماں ہاں بھائی گیٹ تک ماتمی بچے دے ہاتھ نپو بھائی نال اللہ کوئی نال اللہ پکڑ لے حوضے دے وچ ایک بندہ مقتل دا استاد انہاں مینوں آکھیا غلام باز ایک روایت کوئی نہیں پڑھدا او پڑھی کر میں کیا فرماؤ اس کیا ونڈ دے وی عزادار اج میں ونڈدا پیا انہاں فرمایا حسین ایڈا غریب ہے مدینے دے دارے آئے اکھی دے سامنے ماں مری دی رہی کربلا دے دارے آئے اکھی دے سامنے دھی مری دی رہی نہ ماں چھڑا سکیا نہ دی آوے ماتم دی صدا آوے ماتم دی صدا بڑا رونا ہے تسا ماتمی دا بعد دو میں بھیرا گل لگ کے روندے ایک دوجے دے گل چو باہیں کڑ کے ٹور پے ہن حسین اس بوئے الو لگے آئے جی دے دھی آئی ملنا تے ہس منتالی جو دھی آئی ملنا تے ہس حسین دے قدم رک گئے چہرے الوے کے آدھے اچھا لال خدا حافظ پیو والوے کے ادیے سلطان بابا اے گلت میں اکبر تمہیں نہیں پوچھی تیرے تو پوچھنا چاہنی ہاں میں کیڑے محمل چبانا ہے ہاں ہن ماتم دی تیاری میں کیڑے معاملے چ بانا ہے غریبے نے نواز قدم رک گئے سر تے ہاتھ رکھ کے آدھا میرا لال تسی نہیں جانا بڑے لمبے سفر نے تے تو بیمار ہے ہن تائیں سوٹیاں تے کئی ٹر دی آئی ہن سوٹیاں دیوار تے سٹیاں میرے ال وکھیا ہے دوویں ہاتھ پیو دے پیراں تے لا کے آدھیے ہن اوکھے سفر صحراواں دے تینوں کوئی تکلیف نہ دے سا پیراں تے ہاتھ رکھ کے آدھیے میں شوق قبر دی آئیو شادی دا میں پیدل ٹر دے انتقام یا وارث خون حسین مرحبا میں کردائیو وین میں شوق کیو پڑا اے پڑا نکی جئی چادر میں